میارے غوثیہ استاد العلماء مفکر اسلام فضل احمد چشتی کر مصطفیٰ دے او دردی غلامی کر مصطفیٰ دے دردی غلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے حبشی نبی نال اکھیاں ملائیاں حبشی نبی نال اکھیاں ملائیاں کرنی نے گھر بے کہ لذتاں نے چایاں کرنی نے گھر بے کہ لذتاں نے چایاں نہ پیدا کر گئے رومیت جامی نہ پیدا کر گئے رومیت جامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے دردی غلامی کر اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے صدیق فاروق عثمان وانگو صدیق فاروق عثمان وانگو مولا علی شیر یزدان وانگو مولا علی شیر یزدان وانگو تن من دے دن سارا کر دے غلامی تن من دے دن سارا کر دے غلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے آڑے چھوڑ دنیا آڑے چھوڑ دنیا دے جھگڑے پہ جھیڑے آڑے چھوڑ دنیا دے جھگڑے پہ جھیڑے آون تو کامل ولیاں دے ویڑے آون تو کامل چشتیاں دے ویڑے ناراسی ایمان بچ کوئی خامی ہوئے ناراسی ایمان بچ کوئی خامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی دم دم دراہی کوئی وسا نہیں دم دم دراہی کوئی وسا نہیں زندگی نے کیتی کہیں نال وفا نہیں فجری جو آیا ترے آؤ شامی فجری جو آیا ترے آؤ شامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے آخری اس گھر کو ہونا پورا ضرور ہے اس گھر کو ہونا پورا ضرور ہے رب نو جو مندہ مدنی تو دور ہے رب نو جو مندہ مدنی تو دور ہے ہر جات مل سی اس نو ناکامی ہر جات مل سی اس نو ناکامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے دردی غلامی کر مصطفیٰ دے دردی غلامی نہیں اس تو بہتر کوئی نیک نامی کر مصطفیٰ دے